علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام بشیر احمد ہے۔ میں منڈی بہاؤالدین دے نزدیک کوٹ نواب شاہ ہے، اتھوں دا رہائشی ہاں۔ کافی عرصے توں میں اتھوں دا ہی رہائشی ہاں۔ تے میرا تھانہ سول لائن جیہڑا، ایہدی حدود وچ ہاں میں۔ میرا بچہ غلام مرتضیٰ جوان سی، میرے بڈھاپے دا اوہ سہارا آ۔ چھوٹے چھوٹے بچے نیں میرے کول، اوہدے دو بیٹھے ہن، دو ایس ویلے گھر آئے نہیں۔ تے جناب مغرب دے ٹائم تے آؤندا پیا رکشے تے مزدوری کر کے۔ پٹھاناں دے مڑے نیں اتھے، پٹھان نیں اتھے بڑے طاقت آلے تے بڑے پاور آلے، سارے کاروبار نیں اوہناں دے جناب۔ چرساں ویچنیاں، شراباں ویچنیاں، تے گلی وچ دن دیہاڑے اوہناں دے چھور جیہڑے نیں اوہ پسٹل لے کے بھوندے نیں۔ اتھے میرے گھر دے اگے وی آ جاندے نیں۔ اک وچ اوہ ضمانت کرا کے آیا سی تے اس ویلے وی اوہ آ جاندا۔ میں دیندے نیں دھمکیاں بڑیاں۔ اوہناں دا باپ وی ایہہ گل آہدا بئی میں جس ویلے ایہہ توں نہ چھڈیا ساڈا سر تے اساں تہانوں ساریاں نوں مار کے افغانستان ٹر جانا۔ ہین وی اودلے ہی۔ اتھے ہن اوہناں دے کارڈ شارڈ بنے ہوئے نیں، ہن ایہناں وڈیاں لوکاں اوہناں دے کارڈ بنوائے ہوئے نیں، ہین میرے محلے وچ ہی۔ تے میرا بچہ غلام مرتضیٰ آؤندا سی پیا مغرب دے ٹائم۔ دیہاڑی کدائیں اوہدے نال اگے پچھے ہتھی پتھی تھوڑا باہلا پے نیں تے بے گناہ تے بے تقصیرا میرا بچہ مار چھڈیا۔ آہ چھوٹے چھوٹے بچے نیں اوہدے۔ جیسے میں گھر ہونا، میں ویکھنا، تے اس ویلے میرے واسطے تازی موت ہو جاندی میرے پترے دی۔ تے میرے نال کوئی بندہ، سیاسی لیڈر یا محلے دا کوئی بندہ میرے واسطے، میرے نال امداد کرن واسطے نہیں راضی، ٹرنے واسطے نہیں راضی۔ محلے دے وی ایہہ بندے آہدے نیں بئی اوہ طاقت آلے نیں، اوہ پیسے آلے نیں، اوہناں فیر ہی چھوٹے ہونا، اوہناں آ جانا۔ تے اسی بشیر احمد دا دشمنی جیہڑی اے اپنے گل کیوں لویے؟ تے میرے نال ایہی قصہ کہانی کردے نیں پئے، تے کوئی میرے نال امداد نہیں کردا۔ کیویں ہن میں تے ان پڑھ بندہ، اتنیاں گلاں وی میں نہیں آؤندیاں۔ تے ایہہ طاقتوراں دے ملک ہے، ساڈا غریب مزدوراں دا ملک کوئی نہیں۔ میرا مسلی برادری نال تعلق ہے۔ میں غریب ہونے دے واسطے میرے نال ایہہ کم پیا ہوندا ہے۔ جے میرے بچے نال اج 1 مہینہ تے 2 دیہاڑے ہو گئے نیں، کوئی میری سنوائی نہیں۔ جیہڑے نال میں گل کرنا، اوہ ایہی آہدا اوہناں نال صلح کر لے۔ وڈے وڈے چودھری لوک وی مینوں ایہی آہدے نیں، اوہناں نال صلح کر لے۔ تے میں دسو کی کراں، میرے کول نکے نکے بچے، چار بچے نیں اوہدے۔